نسبتہ دا استقام جڑا ہے اے کائنات والے نو دسنے آئے اے کائنات والے جس طریقے نال اسی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام اسی طریقے نال سرکار دی آل دے بھی غلام مصطفیٰ دے اصحاب دے بھی غلام سیدہ کائنات رضی اللہ تعالیٰ انہوں نے دادی غلامی فخر سمجھ لیا اسی آج اپنیاں بیٹیاں نو پیغام دے لیا اے میری بیٹیوں میری ماں میری پیغانا میرے گاتے ہیں سارے مل کے رہتے ہیں خدمت